اہلیانِ کوہاٹ واسطے ایک زبردست خوشخبری، گندھارا ہند کو بورڈ اور اربن پین نے ناظم ڈاکٹر متی اللہ شاہ نے تعاون نال 27 نومبر 2016 وڈلے 9 بجے بادشاہ خان لائبریری کپنی باغ کوہاٹ وچ ایک ہند کو ثقافتی میلے نا انعقاد پیا تھینا ہے۔ اس خصوصی میلے وچ مزاحیہ ڈرامہ، ہند کو موسیقی، ہند کو شاعری، وجا شادی نی رسومات، انعامی ہند کو کوئز شو اور مختلف رنگا رنگ قسم نے سٹار لائے وے سن۔ اس میلے نی خصوصیت اے وے کہ اس وچ داخلہ مفت اے اور دھیڑی نا کھانا بھی پیش کیتا وی سی۔ اس سونے پروگرام وچ شریک تھینا نہ بھلیا۔